اگوں آلے نبی یاد آئے جو سونا یتیمہ نال پیار کرے نائی او محبوب حبیب ربانا او محبوب حبیب ربانا تے والی روز حشر دا آپ یتیم یتیمہ تائیں ہاتھ سرے تے دھردا آج تے یتیم دا پیار ہی کوئی نہیں سرکار فرمایا بچہ انت یتیمی تو یتیم نام یا سیدی میں یتیم کپڑے لبڑے ہوئے جناب والا میلے کپڑے میلے وال میلے چہرہ میلا پیر میلے یتیماں دے کون پیر دھووے کون دھواوے سرکار جھولی وچ پے بٹھے نے کسے عرض کی تھی سونا پیر دے کپڑے گندے دے پیر گندے تہاڈی جھولی خراب ہوئے سی آپ نے فرمایا یارا میں دے کپڑے میلے ویکھاں ادی گندگی ویکھاں ادے پیر میلے ویکھاں یا محمد دا پیار یتیم نال ویکھاں قربان جاواں صدقے جاواں سرکار انہوں جھولی بٹھایا فرمایا بچہ بھوک لگی ہوئی قبلہ ترائے دن گزر گئے روٹی نہیں ملی آپ نے فرمایا پتر جلدی منگواؤ روٹی منگوا کے سرکار مہر علی سیدنا مہر علی حضور گولڑے والی سرکار اپنے اس یتیم بچے نو سرکار جھولی بٹھا کے منہ وچ لقمے پے دینے ایمان نال دسو کتنا بڑا مقام ہے بولو نا مقام بڑا اونچا ہے حضور روٹی کھوائی آپ نے فرمایا غلام محی الدین جی ابا جی درزی نو بلاؤ دکاندار نو بلاؤ یار کپڑا دے میرے بچے دے کپڑے بناؤ کپڑے بنوائے رومال بنوایا حضرت وطن پہ آئے گولڑے والا پیر او پیر جدے متعلق میں آکھے منہ پھل گئے کلیاں دے منہ پھل گئے کلیاں دے میرے کولوں کتے چنگے میرے مہرن دی گلیاں دے میرے مہرن دی گلیاں دے سونے دیاں تاراں نی مہر علی مہر دی نظر کرو میں وچ عیب ہزاراں نی شاہ خرم مہر دی نظر کرو اساں وچ عیب ہزاراں نی سرکار دا دربار گولڑا شریف پہاڑاں وچ ساڈا پیر بھائی آئی ادھر تکیہ کلام جانے پہاڑاں والی سرکار کوئی کم کرے نا آکھیا جانے پہاڑاں والی سرکار جانے پہاڑاں والی سرکار حضرت بیٹھے کیو جا وقت سی غوث پاک دا پترے آل نبی اولاد علی فاطمہ دا دودھ حسنین دا خون کوئی شاہ خرم رکھائی بیٹھی نا کوئی مہر علی صدائی بیٹھی کوئی داتا گنج بخش علی اجمیری دا ویس پائی بیٹھی کوئی معین الدین اجمیری اپنے آپ کو بڑائی بیٹھی کوئی گنج شکر بنائی بیٹھی سارے محمد عربی نو منائی بیٹھی میرے علی شاہ پاک بیٹھے لنگر کھا دے چوراں پہاڑ وچوں آئے روٹی کھادی نے برکیاں کھادیاں نے جلے چلن لگن تے سونا بیری تھلے بیٹھے چور دی نگاہ پئی چوراں نے یار گل سنو سونا جوان چہرہ سونا اکھ سونی لب سونی منہ
سونا خاندان سونا میرا دل لگے میں مرید ہوا چورا کے مرید ہوتے چوری بند انہیں کہا میں نو ونجن تا دیو جلے چور آیا آپ کے کھول آیا آپ نے فرمایا کہ گلے کہ بلا میں بیعت کرنی ہے آپ نے فرمایا بیعت کرے سے شریعت دی تابعداری کرنی پوسی چور نے آکھیا قبلہ میں تا مرد سمجھ کے آیا میں چوری کرنے چ مرداں تو اللہ دے محبوباں وچ مردے میں چوری کرے نا بدلیا نہیں تو بھی بلی بدلیا نہیں میں مرد سمجھ کے آیا سرکار فرمایا وت آون نیڑے آیا آپ فرما بیعت کرے سے قبلہ کرے سا پر چوری نہ چھڑے سا زنا کرے سا بےمانی کرے سا ہر گناہ کرے سا لوگاں کے دروازے توڑے سا دیوار توڑے سا چوریاں کر کے لے ویسا آپ نے فرمایا یارا سارے گناہ کری اس واسطے قرآن دے النبی اولا بالمؤمنین من انفسہم میرے اللہ نے فرمایا نبی بےمانہ دے قریب نہیں بے دینہ دے قریب نہیں نبی سکھاں دے قریب نہیں نبی کراڑاں دے قریب نہیں نبی منافقاں دے قریب نہیں محمد عربی پاک مومناں دے قریب ہے پیر بھی اپنے مرید جس ویلے معاملہ بنیا میں جناب والا مختصر کرے نا سرکار فرمایا گل سن یارا سارے گناہ کری پر جتھے میں نظر آواں انہوں کیا پتا چوراں نو کیا پتا بھلی دی طاقت کیا ہے قرآن کا طاقت بیان کی تھی بیٹھے وقال الذی عنده علم من الكتاب انا آتیک به قبل ان يرتد الیک طرفک ایک مہینہ ترائے دن دا سفر ہے سلیمان علیہ السلام دا غلام اک پھرکن تو پہلے پہنچے تخت وچ آئی بیٹھے سلیمان دی اگے دی رکھوائی بیٹھے سونا اک جھمکیندا نہیں تخت لے آون تے دیر کریندا نہیں اللہ دی قسم قربان جان سالے وچوں چائے یہ سلیمان علیہ السلام دی غلام دی یہ طاقت ہے تو محمد عربی دے پتر دی کتنی طاقت ہے قربان جاواں انہیں آکھیا جناب جتھے تساں ہو سو اتھے میں نہ ویسا تساں جو سو دلی دروازے میں حرم گیٹ چلا ویسا حرم گیٹ ہو سو میں بوہڑ گیٹ چلا ویسا بوہڑ گیٹ ہو سو میں لوہاری گیٹ ایمت نواب پور نمی بستی پرامت بوسنے میں اپنا کام کرے سا آپ نے فرمایا چورا نو نہیں پتا جو بلی دی کیا طاقت ہے صحابہ دا کیا مقام ہے نبیوں دی کیا شان ہے میرے بزرگوں کنجراں نو کیا پتا جو نماز کیا ہے چوراں نو کیا پتا جو ایمان کیا ہے ماں باپ بھونکڑ والے نو کیا پتا جو قرآن کیا ہے جتنا نک بندے انہوں کیا پتا خوشبو کیا ہے جیڑی رنگ جناب والا بے ایمان خامد دی غلامی نہیں کریں دی انہوں کیا پتا اسلام کیا ہے سرکار فرما چنگا انہیں کہ جناب حاضر چور پیا ون چوری کریں میں ارادہ کریں میں مال چاواں جل ارادہ کی دس اندر جو بڑے تھے حضرت دستار پہ بندے دوسری جگہ آتے آپ کھلوتے تیجی جگہ آتے وضو پہ کریں مالی دا کم راکھی کرے نا پھل کچے ہون یا پکے پیر مرید دے سر تیرے دے جھوٹے ہون یا
ساری دنیا تے اعلان قادیانی کیتا میں مناظرہ کرے سا کہ کرے سا مولویاں نو ہاتھ پیر پہ گئے کینو پیش کرائیں یاد رکھا ہے بڑے بڑے مولویاں میں نام نہیں لینا سرکار نو دعوت دیتی میرا سونا دستار بن کے گھومن والی تسبیح بولو نا قربان جاواں گھومن والی تسبیح نال آئی سونا ٹریا اہل حدیث میاں کہ تو صدر دیوبندی حضرات عطا اللہ شاہ بخاری یہ تے حضرت دے اس ویلے مریدن انہاں کیا تسیوں انہیں آکے گل سنو مناظرہ کرے سا یا تے کرو قبر تے چلو مردے نو زندہ دعا منگسا ایک میری دعا نال زندہ ہوندا یا تہاڈی دعا نال دوجا اے جو کوڑا ہووے تسی دعا منگو سونا بندا ہے کہ نہیں میں بھی دعا منگسا تیسری گل وے قلم دوات کمی جناب والا صندوق وچ رکھے سا سورت فاتحہ دی تفسیر کرے سا ایک قلم میری چل دی ہے کہ تہاڈی چل دی آپ نے فرما کوڑے نو سونا بناونا اے معمولی کم ہے مردے نو زندہ کرنا یہ کوئی کمال نہیں قلم دوات تو بھی میز تے رکھ میں بھی میز تے رکھے نا تو بھی آڈر دے میں بھی آڈر دینا ایک کہیں دی قلم لکھ دیئے نا آیا قادیانی نا آیا او بولنے والی سرکار اتھے آندے نے لکھاں کروڑا سوالی شالا جگ جگ پیا وسے گولڑے دوالی گولڑے دوالی چاکنا سبحان اللہ قربان جاواں صدقے جاواں اللہ دی قسم ہے حضرت گڈی تے سوار سید صاحب گھوڑیاں تے چل دے آ ضلع خوشاب دی گل ہے سید دیوں سامنے آیا آپ گڈی دے دروازے جناب والا ٹرین دے دروازے کھلوتے گڈی نو اجے دیر ہے آپ نے فرمایا شاہ جی جلدی آؤ تہاڈی تقدیر بدلن دا وقت ہے آؤ میں دعا کرے ساں اللہ پوری کرے سی سوٹیاں ساٹ دیو دعا منگی سید صاحب آپے بھج دے گئے معلوم ہویا جنہ ادب کیتا انہاں سب کچھ حاصل کیتا خدا دی قسم سنیو ساری گل ادب دی شاہ خرم ادب کیتے اج محلے والے عرس پہ منیندے کہیں آکے عرس مناؤ کہیں آکے دیگاں پکاؤ کہیں آکے محمد فتح دین دا واز کراؤ شاہ خرم نے آکے واز بھی کروے سا محلے والے کو چاول بھی پکوے سا عرس بھی کروے سا اپنی قوالی بھی کروے سا معلوم ہویا یارا انہاں دی قبر تے عید جنہ دی محمد عربی دے چہرے تے دید آپ نا سبحان خوش نصیب لوگ جو سید دا دربار خوش نصیب جو مہر علی شاہ دا مزار ہے اچھی آواز نہ لاکھو نا سبحان قربان جان ڈریور ایران پیا چل دے مرید وچ بیٹھے ڈریور نو نہیں پتہ جو اگوں جنابے والا ٹوہیا سی آپ کا مرید بس ستا ہوئے آپ نے فرمایا ہوئے فلانیاں ڈریور نو آپ جا اگوں کھڈے ڈریور نو آواز دیتی ڈریور رکھ جناب بریک لائی اگوں ویکھیا ٹوئے ویکھیا تے جی خدا دی قسم کیڑی کیڑی گل سناواں میں تا یہ کچھ پکائی وداں او جڑی روٹی نو زہر ہاتھ لاویں او خراب نہیں تے جڑا محمد دا خون ہے او کیویں خراب ہے خیال ہے وقت بڑا ہو گیا بس چکرائے نماز ہی ہومنی کئی لوگاں نے